السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ اور رہے غفلت وچ ساڈے اللہ، رہے غفلت وچ ساڈے اللہ، انسان روز بلاندے رہ اساں در تیرے نو چھڈ کے غیراں دے در جاندے رہ، اساں کیتی نال تیرے سی ہر تھان تے جفا مولا، اساں کیتی نال تیرے سی ہر تھان تے جفا مولا، آنا سن لے تیری دھرتی تے ہے نا ظالم، تیری دھرتی تے ہے نا ظالم، تیری دھرتی اتے ہے نا ظالم، اساں بہت ظلم کمایا ہے اور تینوں کرنا راضی اے ربا، اساں اپنا آپ گوایا ہے اور سانو اپنی خطاواں دی اے پئی مل دی سزا مولا، اور سانو اپنی خطاواں دی اے مل دی پئی سزا مولا، اور کر بیٹھے جھوٹے تندے نے، کر بیٹھے جھوٹے اسی تندے، اور تائیوں جگ وچ ہو گئے اسی گندے، اور تائیوں جگ وچ ہو گئے اسی گندے، سانو معاف کر دے یا رب جی، اسی آخر تیرے ہی بندے، اور چاہ ترس ساڈے اجڑے حال تے کر دے، چاہ ترس یا مولا ہو کرام دے کر تباہ گئے، ہو کرام دے کر تباہ گئے، ماواں تو بچے جدا گئے، اور کچھ پھول معصوم ماواں دے رول پانی دے وچ گئے گئے، انہاں روندیاں ماواں نو تو آپ ہی صبر عطا مولا، اور نہیں سمجھ آئی گناہگار اسی بدکار اسی، گناہگار اسی بدکار اسی، سزاواں دے حق یا حقدار اسی، گناہگار اسی بدکار اسی، سزاواں دے حقدار اسی، اے رحیم تیری رحمت دے اسی بیٹھے امیدوار اسی، او ساڈے اتے کرم دے پا دے ہون تو رحمت دی نگاہ مولا، نہیں سمجھ آئی نہیں سمجھ آئی، ہے وقت اوکھا سر اتے، ہے وقت اوکھا سر اتے، کڑیال والے گل سن لے، ہے وقت اوکھا سر اتے، ہر کوئی پریشان نظر آوے، بنیر تو لگ کے کراچی تک ہر شہر ویران نظر آئے، اسی ویکھ کے عاصم اے منظر، اسی ویکھ کے عاصم اے منظر گے رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تلاوت کیتا ہے۔ بچے کو اٹھا دو تو شیشے دروازے کو بچے کو پیچھے کر دیا بیٹے کیا آ جاؤ۔ یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب تھا 25واں پارہ، پارے دا رکوع 5واں، سورت دا نام سورہ شورا، سورت دا رکوع 4۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں،
میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعہ کے اندر گناہاں دے گواہاں دا تذکرہ کردیا میں یہ دسیا سی کہ اے جڑے اسی گناہ کرنے ہیں نا، اسی نہیں سمجھتے، محسوس نہیں کرتے، اور نہ ہی یہ ساڈے دل و دماغ کے اندر یہ بات ہے کہ انہاں گناہاں دی وجہ تو اللہ دنیا دے اندر ہی عذاب دے اندر مبتلا فرما دیتے ہیں۔ اور ویسے نا توجہ میرے وہاں رکھے آجے، بڑے بڑے عذاب نے جڑے ہون بھی ساڑھے اتے مسلط ہو چکے ہیں۔ اب اندے ہو کسے علاقے دے اندر دریا کوئی نہیں، لیکن پانی اینا آیا ہے کہ وہ پنڈاں دے پنڈ نظر نہیں ہوندے، اے عذاب نظر آندہ ہے۔ ساڑھے ایک بھائی کراچی تو نکل کے بنیر دے اندر پہنچے انہاں دی مدد کرنے واسطے، وہ اتھے مدد کرتے نے پہ گھروں فون چلا جاندہ ہے، گھر بھی ڈوب گیا۔ اس عذاب دی بھی سمجھ ہوندی ہے، کتے زلزلہ آ جائے او دا پتہ لگ جاندہ ہے، کسی جگہ تے بدل پھٹ جائے وہ بھی پتہ لگ جاندہ ہے، لیکن ساڑھے گناہاں دے بدلے دے اندر ایسے غیر محسوس طریقے دے عذاب نے کہ سانو مسلمانوں او دی سمجھ ہوندی سمجھ نہیں ہوندی۔ بتا دے کیوں؟ میرا بس چلے نا تے میں دوسرے بندے وال انگلی اٹھا دینا کہ اے کام توں کیتا ہے، تو اٹھے بچوں کسے دا بس چلتا ہے وہ اپنے مخالف تے انگلی اٹھا دینا کہ نہیں ہے کام توں کیتا ہے۔ ایک گل دی سمجھ ہوندی ہے، باقیاں دی سمجھ ہوندی، ایک انگلی اٹھائی ہے نا، اگلے بندے نو تکلیف ہوندی ہے تو کون ہے میرے وال انگلی اٹھان والا؟ کیوں جی ایویں ہے نا، جدے وال انگلی چکی ہے انہوں تکلیف ہوندی ہے کہ پری محفل دے اندر میرے تے انگلی چک دیتی ہو، لیکن اے ویکھے آجے میرے ہاتھ وال ایک انگلی اٹھائی ہے، تکلیف بڑی ہوئی ہے۔ انگلی اٹھان والے نے نہیں ویکھیا کہ 3 انگلیاں میرے وال نے، ایک اٹھائی ہے بڑی تکلیف ہے، 3 اپنے وال اٹھ رہی نے، وہ دا پتہ ہی کوئی نہیں۔ اسی طرح نا عذاب گناہوں کی وجہ تو آ رہے ہیں، ہر بندہ ہی اپنے منہ میاں مٹھو بنے ہیں، میں چنگا دوجا ہی بھیڑا ہے،
میں چنگا او بندہ چنگا نہیں، میں ہی چنگا او بندہ اس قابل ہی نہیں۔ اللہ اللہ پروانے ہو قرآن دے ہو، آؤ ذرا قرآن پاک دے الفاظ تے غور کرے جے۔ رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، آواز آتی ہے وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُم وَیَعْفُو عَن کَثِیر۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو۔ اللہ ذوالجلال فرماندے نے اور دنیا دے اندر زندگی بسر کرنے والے ہو، وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُم۔ اس دنیا دے اندر تواڈے اُتے جیڑی بھی تکلیف پہنچ دیئے، جیڑا بھی دکھ پہنچ دے، جیڑی بھی مصیبت ہوں دیئے، اور انسان تو تے انگلی دوسرے تے چک لینا ہے نا، تے کدی قرآن سمجھے تے تینوں پتہ لگے۔ من مصیبت، جیڑا تیرے تے دکھ تکلیف مصیبت آ رہی ہے، فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُم، جدے والا انگلی چکی ہو وہ دی وجہ تو نہیں بلکہ تیرے اپنے ہاتھ دی کمائی ہے۔ اور ایک انگلی چکی ہے تے تو سمجھ رہے میں بڑا بن گیا، فرمایا فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُم، اے تے تیری اپنے ہاتھ دی کمائی ہے۔ وَيَعْفُو عَن کَثِیر، اے جڑے عذاب آ رہے ہیں نا، اجے انہاں دے علاوہ کئی گناہ اللہ نے معاف کر دیتے، جڑے رب دی برداشت وچ نہیں نا، او دے عذاب آ رہے ہیں۔ تے کئی گناہاں دی وجہ تو جڑے عذاب نے اللہ ذوالجلال نے معاف کر دیتا ہے۔ ہن آؤ ذرا توجہ کر لے اجے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد، اونچی کہہ دے جنی کو آقا نال محبت کر دے جے اونا بلند آواز نال کہو، پتہ لگے مصطفیٰ دے دیوانے بیٹھے۔ اور ویسے بھی نا میری ایک عادت ہے، او نبی دے منن والا ایک عادت ہے، او کیویں دی نبی نال محبت کرنے والا ہے، کیویں دا نبی نال پیار کرنے والا ہے، جدے ترلے کریے کہ یار نبی دا نام آیا درود ہی پڑھ لو، کیوں جی یہ محبت ہو سکتی؟ پھر نبی دا محب کہندا ہے جے تینوں بار بار دسیا جائے کہ درود پڑھیا کر۔ محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے ان المؤمن اذا اذنب ذنبا نکت فی قلبی نکتتن سودا۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلا عذاب آن لگا ہے لیکن بندے نو پتہ نہیں لگدا۔ آقا فرماندے نے بندہ جدوں گناہ کرتا ہے، مومن بندہ، مومن تے مسلمان وچ فرق ہے۔ مومن او بندہ ہے جڑا حقیقت دے اندر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم منن والا ہے، تے مسلمان او ہے کہ اپنی مرضی کرنے والا ہے۔
मुसलमान अपनी मर्जी करने वाला ते मोमन वो बंदा है जड़ा कि कुरान और हदीस नु मनन वाला। आका फरमाते ने इन्नल मुमिना, बेशक मोमन बंदा, इज़ा अज़नबा ज़ंबन, जिस वेले एक गुनाह करता है, नाकता फी क़ल्बिही, अल्लाह ज़ुल जलाल उस बंदे दे दिल दे उत्ते एक काला नुक्ता ला देते ने, नुक्ता तन सौदा, काला नुक्ता लग जाता है। ते मेरे आका फरमाते ने फ़इन ताबा व नज़ा वस्तग़फ़रा सकला मिनहा। जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमाते ने कि अगर बंदे को, मोमन बंदे को गुनाह हो गया ते फिर फौरी तौर दे ओ बंदा अपने रब को मुआफी मंग लेंदा है। फ़इन ताबा व नज़ा वस्तग़फ़रा, ते ओ बंदा इस्तिग़फ़ार करन लग पैंदा है। साकला मिनहा, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कि फिर अल्लाह उस बंदे दे दिल दे उतों नुक्ते नूं साफ कर देंदे ने। ते जे ओ बंदा गुनाह कर लिया, तौबा नहीं की, रब को मुआफी नहीं मंगी, इस्तिग़फ़ार नहीं किया, अल्लाह को बख्शिश नहीं मंगी, ते जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह ज़ुल जलाल उस बंदे नूं फिर ओ जिवें जिवें गुनाह करदा जांदा है, अल्लाह ओदे दिल ते काले नुक्ते लांदे जांदे ने। ते कुरान ऐलान करदा कल्ला बल रान अला कुलूबिहिम मा कानू यकसिबून। फिर अल्लाह ज़ुल जलाल उस बंदे दे दिल नूं कालियां कर देंदे ने। ते हुंदा पता की है, पहला अज़ाब केड़ा आया है, फसादुल क़ल्बि व ज़ुल्मतु, गुनाह दी वजह तो बंदे दे दिल दे अंदर फसाद पैदा हो जाता है। गुनाह दी वजह तो पहला अजाब आ रहा है, इस दिल दे अंदर फसाद पैदा हो जाता है और इस दिल दे अंदर अंधेरा छा जाता है, दिल काला हो जाता है। जिवें बंदा एक एक गुनाह ते गुनाह करता जाता है, इस दिल दे अंदर फसाद ही फसाद पैदा होता है। ते फसाद की समझ नहीं होती। नमाज पढ़न आया ना रब दे घर दे अंदर, मुसलमान है मुसलमान, आका फरमाते ने टखने नाल टखना कंधे नाल कंधा मिला के खड़े होवो, ए मेरे आका दी सुन्नत है, जग्गां दे पीर अलैहिस्सलाम दा फरमान है। ते असी नहीं जी परों होके खड़ा हो। असल वजह गुनाह दा अजाब आया, इस दिल दे विचों प्यार मुहब्बत मुक गया ते फसाद पैदा हो गया। बंदे नूं किसी नाल दुश्मनी होए तो उहदे नाल मिलदा क्यों जी? उहदे नाल कदी मिलिया? नमाज के अंदर दूर होके खड़ा हो रहा, पता नहीं लगता कि मेरे गुनाहों की वजह तो अल्लाह ने मेरे दिल में फसाद पैदा कर दिया, मेरे दिल के अंदर अंधेर नगरियां पैदा कर दी ने। कोई गल सुझदी नहीं, दिल रोशन होवे तो गल समझ में आउंदी है। अंधेरा होवे ना, अंधेरा
تے کئی لوگ ویسے ہی آندے نے کو بندہ آ رہا ہے نا تے ڈگ پیا تے ویکھن والا آندا ہے انا ہویا ہے کہ اکھاں کے نیرا آیا ہی پتہ نہیں لگدا تینوں میری پہچان کوئی نہیں تینوں میرے مرتبے مقام دا شان عظمت رفت بلندی دا پتہ ہی کوئی نہیں بندہ سمجھے دا دل اندھیرا ہو گیا ہے اور نماز دے اندر ایک دوجے دے قریب نہیں لگ دے غیر محسوس طریقے نہ رب نے عذاب دے اندر مبتلا کر دیتا ہے ایک اور عذاب آ رہا ہے فرمایا قلت التوفیق بندے دے کولوں گناہاں دی وجہ تو عذاب آ رہا عذاب آ گیا بندے نو پتہ نہیں لگا پتہ لگدا ہی نہیں کیڑا عذاب آیا اللہ اس بندے دے کولوں نیکی دی توفیق کھو لیندے نے گناہ دا عذاب آ رہا پتہ کوئی نہیں تے عذاب کیویں آیا نیکی دی توفیق اللہ اس بندے کو کھو لیندے نے پتہ جے کیویں جاؤ پورے ملک پاکستان دے اندر جا کے دیکھو دور کی جانا ہے اپنی مسجد وچ دیکھ لو دور نہ جاؤ ایسے پنڈ دے اندر اینے ہی مسلمان نے کیوں جی اینے ہی مسلمان نے نا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ سنت دے مطابق جمعہ ادا کرتا ہے اللہ دے 10 دنوں دے گناہ معاف فرما دیتے ہیں تے سنت دے مطابق پتہ ہے کی ہے خطیب دے منبر تے بین تو پہلے بندہ مسجد دے وچ پہنچیا اور ساڈے مسلمان ڈرتے رہتے او دور دور جا کے بہندے پتہ نہیں خطیب کو ڈر لگتا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کہ جیڑا بندہ جنہ جمعے والے دن مسجد دے اندر خطیب دے جنہ قریب ہوئے گا جنت وچ اونا میرے قریب ہوئے گا اسی ڈرنے ہیں قلت التوفیق اللہ بندیاں دے کولوں نیکی دی توفیق کو لیندے نے نماز پڑھن نو دل ہی نہیں کردا کہ جی ہے تے مسلمان نا بندہ سمجھدا ہے ادھے چ میری بہادری اور مسلمان تیری بہادری تے کمال کوئی نہیں تیرے اتے گناہاں دی وجہ تو رب دا عذاب آیا ہے کہ اللہ نے تیرے کو نیکی دی توفیق ہی کھو لی نماز پڑھن نو دل نہیں کرتا جمعہ بھی سنت دے مطابق پڑھن نو دل نہیں کرتا اللہ سنت دے مطابق پڑھن والا بنا دے قرآن پڑھن نو دل نہیں کرتا موبائل تے 24 گھنٹے فیس بک واٹس ایپ ٹویٹر ٹک ٹاک 24 گھنٹے بیٹھا رہے گا لیکن اذان دی آواز سنے گا تے کوئی قدر کوئی ادب کوئی احترام دل وچ ہی کوئی نہیں اور انسان غور کر اے نماز اور رب دا حکم ہے کہ جدو نماز دا وقت ہوندا ہے بیت اللہ دا طواف رک جاندا ہے اور تیرے کام بیت اللہ دے طواف نالوں بھی زیادہ افضل نے قلت التوفیق گناہ دا عذاب آ رہا پتہ نہیں لگدا پیا اللہ ذوالجلال بندے دے کولوں نیکی دی توفیق کھو لیندے نے نماز پڑھن نو دل نہیں کردا ایس پنڈ دے اندر کنیاں مسجد ہے ہاں جی 8 تے باقی 7 وچ انہاں نوں پوچھ لیا جی 8ویں وچ تسی آپ ہی گواہ بن جاؤ یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود
मुसलमान आंदे ने नहीं उस मसलक दा खतीब नहीं चंगा, उस मसलक दा खतीब नहीं चंगा, और फला मसलक दा खतीब नहीं चंगा। कदी अपने गिरेबान दे बटन खोल के रात की तारीकी झाती मार के वेख तू की करना है। फिर अल्लाह ने तेरे को नेकी दी तौफीक खो ली, कुरान नहीं पढ़ना, मां बाप का हुक्म मनन ये भी मुसीबत लगती है, फजर वेले उठना ये भी मुसीबत ही लगती है, नमाज पढ़ लीए हुण दुआ मंगनी ये भी मुसीबत ही लगती है। ते जे मंगनी पै जाए हाथ चुके ते उस वेले अद्धे मिनट के अंदर आ गया तू कौन ते मैं कौन। अल्लाह जुल जलाल दी कसम है सारी मखलूक दे शिकवे और मैं आना सारी मखलूक दे दूर दी गल ऐसे पिंड वालियां दे आपस दे अंदर शिकवे जेड़े ने 24 घंटे ही नहीं मुकदे। ते रब को गुनाहां दी माफी मंगनी होए ते 1 मिनट भी नहीं लगदा, शिकवे 24 घंटे करदा पिया। अपनी नजात वास्ते रब को 1 मिनट भी कढ़ना गवारा नहीं करता, मुसल्ले दे 1 मिनट बहना गवारा नहीं। मैं इसे समझू ही दुश्मन जो मुझे समझाए है। मैनू गल करने वाला कौन है? मैं ते आप बड़ा पढ़िया लिखा। 2 अज़ाब क्यों जी ना दोवां का पता लगा है अज तक? बोलो दिल में फसाद पैदा होया पता लगा, दिल काले हो गए ने पता लगा। ते दूजा अल्लाह ने नेकी दी तौफीक खो लई है। अगर कोई ऐलान कर दे रब दा घर ए नाल तावन करो, हुण वायलट विंदा ते पुराना जिहा नोट विंदा जेड़ा बच्चे नू दिता ते दुकानदार ने वापस कर दिता, कढ़ के मस्जिद विच दे दिता। जेड़ा बेटे ने लेना गवारा नहीं किया और रब दे घर दे अंदर। इंसान तेरा की कमाल है, रब ने तेरे को तौफीक ही खोल। किसी ने आखो आलमे दीन ओदी खिदमत करो, ये लूला लंगड़ा इनू और कोई काम नहीं। असल में मुसलमान मोमिन तेरे को अल्लाह ने नेकी दी तौफीक खो दी। अब तीसरा अज़ाब आ रहा है, हिरमानुल इल्मी वर रिज़्क़ी व बरकतुल उमर। तीजा अज़ाब हुंदा गुनाह दी वजह तो अल्लाह जुल जलाल इलम दे कोलो बंदे नू महरूम कर देंदे ने। पहली गल है किसी नू आखो दीन दा इलम पढ़ लै, ये गरीबां दा काम नहीं। असीं को भुखे मरने आ, सरमायादार हाँ, जिमीदार हाँ, डेरेदार हाँ, चौधरी हाँ, सरदार हाँ, साडे बच्चे उठ के कमियां वाले काम करन। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। और मस्जिद के इमाम ते खतीब नू कमी समझिया जाता है। कदी गौर किया जेड़ा मस्जिद के अंदर मुसल्ला रसूल ते खड़ा है, मिंबरे रसूल ते खड़ा है, एदी अजमत दे क्या कहने। जदों कुरान पढ़न वास्ते गया, हदीस पढ़न वास्ते गया, जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह दे नूरानी फरिश्ते एदे पैरां दे थल्ले अपने पर बिछाना अपनी इज्जत समझते, और जिन्हां दे पैरां दे थल्ले फरिश्ते पर बिछान, जिन्हां नूं पैगंबर ज़मान अलैहिस्सलातु वस्सलाम
اپنے مسلح دا وارث فرمان، منبر دا وارث فرمان اج مسلمانوں کمی سمجھدا ہے۔ میرے ایک دوست نے راول پنڈی دے اندر، میرے کلاس فیلو، انہاں دے رشتہ دار جمعہ پڑھا رہے ہیں، جمعے دے اندر دوسرے خطبے دے اندر رکا دیتا گیا، قاری صاحب دعا کرو، مسجد صدر صاحب نے رکا دیتا، دعا کرو میرے بیٹے نے اے فلاں فلاں کورس کر لینے، دعا کرو اللہ چنگی نوکری ان دے دے، چنگی تنہا دے دے۔ قاری صاحب سیدھے سادے سی دعا کیتی جمعے تو بعد، اللہ ساڑھے حاجی صاحب دے بیٹے نے اے کورس کیتے نے، اللہ چنگی نوکری دے تے چنگی عزت عظمت برکت والی میرے جنی تنخواہ نو دے۔ حاجی صاحب کو برداشت نہ ہویا، اے میرا منڈا کو کمیاں نہ مال ہے کہ تیرے جنی تنخواہ لئیے۔ عشاء دی نماز پڑھائی ہے، معاملات ٹھیک نے، فجر دی نماز دے وقت قاری صاحب نظر ہی نہیں آئے، کی ہویا ہے؟ صدر صاحب نے گھر بلایا عشاء تو بعد کہ تو میرے پتر نو کمیاں دے نال میرا آیا ہے، چھٹی کر۔ تیسرا عذاب حرمان العلم، اللہ علم نیک کی دین دے علم دے کو محروم کر دیں دے۔ ساڑی نوجوان نسل کو پوچھو ہاں، علم نصیبوں دے گانے، نور جہاں دے گانے، انڈیا دیا فلمہ، پاکستان دیا فلمہ اور ساری کائنات دی برائی تے بے حیائی ساری انہوں نے یاد ہوئے گی، نہیں یاد تے انہوں رب دا قرآن نہیں یاد، نبی دی سیرت دا پتہ کوئی نہیں۔ کی وجہ گناہ ماں باپ نے کیتے ہیں، اللہ نے دا عذاب اولاد تے بھی پا دیتا ہے، دین دے علم تو محروم کر دیتا ہے۔ تیسرا عذاب، تیسرا والرزق، اللہ گناہ دی وجہ تو رزق دے وچوں برکت ختم کر دیندے نے۔ وَبَرَكَةُ الْعُمَرِ، اللہ ذوالجلال عمر دے وچوں بھی برکتاں ختم فرما دیندے نے۔ اب اندے ہونا کئی بندے شکوے کرتے نے، کی کریے پڑھنے ہاں پڑھتے رہنے ہاں پر یاد نہیں رہندا، بار بار یاد کرنے ہاں یاد نہیں رہندا، میرے اس ذہن دے اندر گل بندی کوئی نہیں۔ اصل دے اندر وجہ ہے کہ اللہ نے گناہ دی وجہ تو علم تو محروم کر دیتا ہے۔ اب ایک دے صحیح مثال دیتی جاندی، امام بخاری رحمت اللہ علیہ ایک مجلس دے اندر تشریف فرما، بچپن کی عمر، استاد نے 100 حدیث سنائی، مجلس مک گئی، ایویں سمجھ لو جمعہ پڑھتے نے بے، جمعے دے خطبے دے اندر 100 حدیث بیان کی تھی گئی، تے جمعے دے بعد اعلان کیتا جاندہ ہے کیڑا بندہ جنہوں 100 حدیث یاد ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ اللہ جتھے لیتے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما، کھڑے ہو جاندے نے تے 100 حدیث جیڑی ہے اسے طرح ہی سنا دیندے نے۔ اسی تے جمعے نہیں پڑھنے تے چسکیاں واسطے، فارمیلٹی واسطے، وقت گزارن واسطے، علم تو محروم ہو جاندہ ہے، رزق تو بھی محروم ہو جاندہ ہے۔ اینا بزرگانوں پوچھو، پہلے کلے کمان دے سی، سارا ٹبر پال دے سی، خاندان بھی پال دے سی، ان سارا ٹبر کمان دے، باپ بھی کمان دے، بیوی بھی کمان دیئے، بیٹے بھی کمان دے نے، بیٹیاں بھی کمان دیاں نے، پر پوری پہندی پوری نہیں پہندی، کیوں؟
اللہ نے گناہاں دا عذاب بھیجیا کہ رزق دے وچوں برکت ختم کر دیتی. اور تیسری بات عمر دے وچوں برکت مک جاندی ہے، عمر گھٹ جاندی، عمر گھٹ جاندی. پتہ جے کیویں؟ ایک بندے دی عمر ہے 50 سال، اے نہیں ہوندا کہ اس بندے دی عمر اللہ 30 سال کر دے. عمر 50 سال ہی ہے، کو 25 سال صحت دے وچ گزرتے ہیں تے باقی 25 سال مختلف بیماریاں دے اندر، مختلف پریشانیاں دے اندر، مختلف تکلیفاں دے اندر، مختلف مصیبتاں دے اندر گزر دیئے. اللہ عمر دے وچوں بھی برکت ختم فرما دیندے نے. 3 عذاب نے، چوتھا عذاب سن لے. اللہ ذوالجلال دی قسم ہے، وحشت یجد العاصی فی قلبی بینہ و بین اللہ. گناہاں دی وجہ تو اللہ اس بندے دے دل دے اندر اور اللہ اپنے درمیان اندر وحشت پیدا کر دیندے نے، ڈر پیدا ہو جاندہ ہے. اللہ دی گل سنن نو دل ہی نہیں کردا، مسجد وچ آن نو دل ہی نہیں کردا، قرآن سنن نو دل ہی نہیں کردا، حدیث سنن نو دل نہیں کردا. ایس دل دے اندر اینی وحشت ڈر تے خوف پیدا ہو چکے ہے، نیکی وال جان نو دل ہی نہیں کردا. دل دے اندر اللہ وحشت پیدا کر دیندے، نیکی دے قریب جان تو بندہ ڈرتا ہے. تے 5واں عذاب ہے تاثیر اموری وعدم قضاء حاجتی. اللہ کماں دے وچ مشکلاں پیدا کر دیندے نے. کم جیڑا پورا ہوندیاں رک جاندا ہے. آویندے ہونا کئی مرتبہ محسوس کیتا ہوئے گا، کوئی بندہ کام کردا پیا، کردیاں جدو ادھر رزلٹ ملن لگدا ہے وہ کام ہی مک جاندا ہے، کام ختم ہو جاندا ہے. آویندے ہونا اللہ کماں دے اندر مشکلاں پیدا کر دیندے نے. کئی بزرگ آندے نے اے جناب کی کریے، اسی او ساں مٹی نو ہاتھ پاندے ساں تے سونا بن جاندا سی. ہن سونے نو ہاتھ پانے مٹی بن جاندی ہے. کئی بزرگ دکھ اپنے فرول دینے آندے نے کاری صاحب کی کریے، بیٹیاں جوان نے، بیٹیاں جوانی دی عمر ننگ دیاں نے پئیاں، رشتہ ہوندے خوش ہوندے نے، گل بات کرتے نے تے آندے نے اسی گھر جا کے صلاح کر کے جواب دے آنگے. تے بزرگاں دی آنکھاں چوں آنسو ڈگدے نے. آندے نے کی کریے، ایک دن لنگ جاندا ہے، ہفتہ لنگ جاندا ہے، مہینہ لنگ جاندا ہے، سال بھی لنگ جاندا ہے. رشتہ تے بڑا چنگا سی پر او دا جواب آیا. اصل دے اندر وجہ کی ہے، بزرگوں جوانوں ماں بہنوں گناہاں دی وجہ تو اللہ کماں دے اندر مشکلاں پیدا کر دیندے نے. گناہاں دی وجہ تو اے بندہ جڑا ہے اے دے کام روک جاندے نے. لوگ آندے نے کی کریے، کام تے پورا ہو چکے اسی، پتہ نہیں کدی نظر لگ گئی ہے، کام ہی ختم ہو گیا ہے. کعبہ دے رب دی قسم ہے اور نظر تے نہیں لگی پر اللہ ذوالجلال دے عذاب آئے نے پتہ لگا، پتہ نہیں لگا. ایک 6واں عذاب ہی غور کر لے، وَهْنُ قَلْبِهِ وَبَدَنِهِ. 6واں عذاب آ جاندا ہے، بندہ جیڑا ڈرپوک بن جاندا ہے،
بندے دے ہر وقت خطرہ محسوس کرتا ہے، عجیب جہا ڈر یہ جسم دے اندر پیدا ہو جاتا ہے۔ آخو نا نماز پڑھن جا، ابو جی ادھر نا کل بندہ قتل ہو گیا سی، جسم دے اندر وحشت پیدا ہو جاتا ہے، ڈر پیدا ہو جاتا ہے۔ نیکی وال جانا، جوانا تیرا کوئی کمال نہیں، یہ تیرے گناہاں دا عذاب تیرے تے ہے جدا پتہ نہیں لگتا پیا۔ اور آج ستواں عذاب، ساتواں، حرمان الطاعت واللذاتها، اللہ ایسا عذاب بھیج رہے ہیں کہ او بندہ نیکی دی لذت محروم ہو جاندہ ہے۔ کی مطلب ہے بندہ نیکی دی لذتوں کنے محروم ہو گیا ہے؟ اللہ ذوالجلال دی قسم ہے، پہلا تے عذاب ہے کہ بندہ مسجد میں چاہتا ہی نہیں، دوسرا عذاب آیا ہے کہ اے بندہ نماز پڑھتا پیا اللہ اکبر کہہ دیتا ہے، اور یہی بندہ اگر کسی عدالت دے اندر کھڑا ہو جائے یا راہ وچ ڈاکو پہ جان تے آندے نے ہینڈز اپ، کیوں جی نہیں آندے نا، اس وقت بندے نو پھر ہور کسی دا خیال رہندا، تے جدو رب دے گھر آندا ہے اللہ اکبر ہینڈز اپ ہو گیا ہے، آندا ہے اللہ تیرے علاوہ میرا حاجت روا کوئی نہیں، میرا مشکل کشا کوئی نہیں، ہونا تے اے چاہیے سی، پر اللہ اکبر کہہ کے ہن کھڑا سوچدا ہے میریاں بکریاں دھوپے کھڑیاں نے، میریاں مجھاں نو پٹھے کون پائے گا، میری منجی نو سوکا پہ گیا ہے، فلاں کم کون کرے گا، نماز بھی پڑھتا پیا پر نماز دی لذت اس بندے نو مل دی کوئی نہیں۔ او بھی تے لوگ سی وضو کرن لگ دے سی تے اکھاں دے وچوں آنسو ڈگن لگ پیندے سی کہ میں اپنے اس بادشاہ دے سامنے پیش ہون لگا کہ جس بادشاہ دے کولوں میری کوئی گل چھپی کوئی نہیں، اج رکوع وچ جاندا تے رب دا ڈر کوئی نہیں۔ آقا فرماندے نے بندہ نماز پڑھن واسطے کھڑا ہوئے اے دے ذہن دے اندر تصور ہوئے کہ میں رب نو وینا پیا، جے اے بھی تصور نہ آ سکے کم از کم نہ سوچے کہ میرا رب مینوں ویندا ہے۔ اب فیکٹری دے اندر مزدور مزدوری کرن جاندے نے، انہاں دے دل چ ڈر ہوندا ہے کہ میرا مالک ہن تے ترقی ہو گئی، کیمرے لائے نے، موبائل چ ویندا پیا، تے مالک دے ڈر دی وجہ تو یہ بندہ غلط کام نہیں کرتا کتے مینوں کڈ نہ دیتا جائے۔ تے فرمایا بندہ نیکی دی لذت تو محروم کر دیتا جاندا ہے۔ اب ویندے نہیں ساڈی نماز بھی 2-2 منٹ دی، ساڈے جنازے بھی 30-30 سیکنڈ دے، اصل دے اندر اللہ نے نیکی دی لذت تو محروم کر دیتا۔ اس عذاب دی سمجھ آئی آج تک کہ سانو لذت کیوں نہیں ملتی؟ میں ایک تاریخ کی کتاب اندر پڑھ رہا سا، ایک نیک بندہ ہے، اس بندے کو گناہ ہو گیا ہے، ایک دن سوچدا آندا اللہ میں گناہ کر بیٹھا، تے اللہ سونیا تو نعمتاں پھر بھی دتی جانا ہے۔ اللہ فرمان نے دل دے اندر القاء کر دیتا ہے، اور میرے بندے سوچ دے صحیح گناہ کرن تو پہلے اور تو تہجد دے اندر کیویں رویا کردا سے، تے میں تیرے گناہ دی وجہ تو
नेमत नहीं खोइयां बल्कि तहज्जुद दी लज्जत तो महरूम कर दिता है। जड़े अखां चों आंसू डिगदे सी उन्हां तो महरूम कर दिता है। अल्लाह जुल जलाल बंदे नूं नेकी दी लज्जत तो महरूम कर देंदे ने। आठवां अजाब जड़ा कसरुल उमर, उस बंदे दी उमर नूं घटा दिता जांदा है। उमर दुखां दे अंदर, बीमारियां दे अंदर, मुसीबतां दे अंदर, परेशानियां दे अंदर अल्लाह उस बंदे दी उमर नूं गुजारदे ने। और आए का अजाब कि ए बंदा जड़ा गुनाहां दी वजह तो सबबुन लिहवानिल अबरी अला रब्बी वसुकूती मिन ऐनई। गुनाहां दी वजह तो अजाब हुंदा है कि बंदा जेड़ा रब दियां निगाहां चों गिर जांदा है। आवेंदे और रस्ते दे अंदर कोई एक्सीडेंट हो जाए, फोन खड़क जाते ने, फेसबुक ते व्हाट्सएप ते या दीगर सोशल मीडिया ते तस्वीरां पहुंचा दित्तियां जांदियां ने। ऐ बंदा फौत हो गया है, जिदा है फलां जगह ते राबता कर लो। पता लगा बंदे दी इन्नी को कदर है। ते जदों जिमीदार या महकमा पंजाब वाले स्प्रे करते ने, किन्ने मच्छर मरते ने। कदी ऐलान होया इन्ने लाख मच्छर मर गया? क्यों जी ऐलान कदी सुनिया? क्योंकि इंसान दी दिल और दिमाग के अंदर इंसान की इन्नी को कदर है, तस्वीर ला देंदा है, मच्छर की कदर कोई नहीं। और जेड़ा बंदा गुनाह करता है ओदे ते रब दा अजाब ही आंदा है कि रब दी निगाह चों गिर जांदा है। अल्लाह दी निगाह दे अंदर उस बंदे दी वैल्यू ही कोई नहीं, ओदी कदर कोई नहीं। ते अगे फरमाया 10वां अजाब अत्ताबुदु अलल मासी। उस बंदे दे वास्ते गुनाहां दे दरवाजे खुल जाते ने। गुनाह का अजाब आ रहा है, गुनाहां तो रुकिया नहीं, ओदे वास्ते गुनाहां दे अजाब खुल जाते ने। कई बंदे आंदे ना शराब पीती सी, आए हाय हाय क्या बात है कारी साहब, तुहानू की पता? वो तो किसी को पीती सी मुफ्त ही, हुण अपने पैसों की लैके पीने। रब को मुआफी नहीं मंगी, उदों किसी को लैके पीती, रब ने गुनाहां के दरवाजे खोल दिते, हुण अपनी रकम ही जाया करता है। एक झूठ बोलदा उन्होंने सच साबित करने वास्ते 100 झूठ बोलता, 101 हो जाता है, पर सच बन सकता ਉਹਦੇ वास्ते गुनाहां के दरवाजे खुल जाते हैं। 11वां अज़ाब आ रहा है इन्नल मासियता तुवर्रिसु ज़िल। अल्लाह उस बंदे दे वास्ते जिल्लत दे दरवाजे खोल देंदे ने। गुनाह करने वाला बंदा हर जगह ते जलील हुंदा फिरदा है। कई अजकल मुंडियां नूं बड़ी बीमारी है, नौजवान दूसरियां दी बहू बेटी की इज्जत नूं बर्बाद करना है। कदी किसी जादूगर को कोई अपने मां बाप का जादू करवांदा है पिया, कादे वास्ते? जी फलां लड़की नाल मैं प्यार करना ते मेरे मां बाप नहीं मनते, और लानत तेरी औकात ते जिस मां बाप ने पैदा किया जवान किया उन्हां दा जादू करवाना, तेन शर्म नहीं आती? डुब के नहीं मर जाता? रब उस बंदे दे वास्ते जिल्लत के दरवाजे खोल देंदे। मां बाप दी निगाहां च भी जलील होंदा, अगले घर दी निगाहां च भी
تے جدو چن چڑھ جاندہ پھر لوگاں دیاں نگاہاں چ عزت رہندی ذلت کے دروازے کھل جاندے نے تے 12واں عذاب آیا ان المعاصی تفسد العقل ان گناہاں دا عذاب جڑا ہے عقل بندے دی خراب ہو جاندی ہے عقل تو بندہ کام لینا چھڑ جاندہ ہے شعور تو کام لینا چھڑ دیندہ ہے اور پھر یہ آندے نے کی کریے سمجھ ہی نہیں سی آئی کیوں جی ایویں ہی ہے نا کام پیڑے کر کے پھر آندے نے کی کریے وہ تو سمجھ ہی نہیں سی آئی سمجھ کی آئے اللہ نے تیری عقل نو ختم کر دیتا اور آؤ 13واں عذاب بھی سن لو انما تطبع علی القلب حتی یعما گناہ جدو بندہ کردہ دل دے اتے مور لگ جاندی ہے اب دل جیڑا انا ہو جاندہ ہے کوئی بیٹھے جیب چپاوے نا دل انا ہو جاندہ ہے پھر آندھن کی کریے یار سمجھ ہی نہیں سی آئی اکھاں کے پتہ نہیں نیرا آ گیا سی سمجھ نہیں آئی سمجھ کیویں آوے رب نے عذاب بھیجے ایسے حضرات بس ایک نگاہ پہ ٹھہرا ہے فیصلہ دل کا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے صاحب المعاصی یدخل تحت لعنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر علیہ السلام فرماندے نے گناہ کرنے والا جیڑا ہے او بندہ اللہ دے رسول دی لعنت دا حقدار بن جاندہ ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی لعنت ہو دیتے پہ جاندی ہے اور آؤ اگلی حدیث سن لے میرے آقا فرماندے نے حرمان المعاصی من دعوت رسول اللہ والملائکہ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جڑا بندہ گناہ کردہ ہے میرے آقا فرماندے نے او سب بندے دے اتے ایڈی وڈی لعنت پہ جاندی ہے اور کئی خوش نصیب نے جنہ واسطے میرے آقا نے دعاواں فرمائیاں آقا فرماندے نے او بندے گناہ کرنے والے او فرشتیاں دیاں دعاواں تو بھی محروم ہو جاندے نے او بندے میں محمد صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں تو بھی محروم ہو جاندے نے میری دعاواں دے حقدار بھی نہیں بن سکتے حضرات نہیں سمجھ آئی نہیں سمجھ آئی آئے کو ہور عذاب دیکھ لے ذہاب الحیا گناہاں دا عذاب ہے اندہ پتہ نہیں لگدا اللہ بندے دے وچوں حیا نو ختم کر دیندے نے اور میرے آقا فرماندے نے اضافات الحیا فسنا ما شئتا جدو بندے چو حیا مک جائے پھر جو مرضی کرے گناہاں دا عذاب ہوندا ہے کہ انسان وچوں مرد یا عورت حیا مک جاندا ہے او مرد یا عورت بے حیا بن جاندا ہے دعا کرو اللہ سانو سارے آنو اینا غیر محسوس جڑے طریقے نے اور غیر محسوس قسم دے جڑے عذاب نے اللہ سانو سارے آنو اینا عذاباں دے کولوں محفوظ فرمائے اچھی آمین کہہ دیو اللہ سانو عذاباں دے کولوں محفوظ فرما لے تے آؤ میں آخر دے اندر پھر دعا کر جاواں سیلاب دی آفتوں سب نو بچا مولا آمین کہہ دیو
بارش دی آفت تو بچا مولا ایک تیرا ساڈا اور کوئی نہیں خدا مولا ایک تیرے سوا ساڈا اور نہیں خدا مولا اور رہے غفلت وچ ساڈے اللہ رہے غفلت وچ ساڈے اللہ انسان روز بلاندے رہ اساں در تیرے نو چھڈ کے غیراں دے در جاندے رہ اساں کیتی نال تیرے سی ہر تھان تے جفا مولا اساں کیتی نال تیرے سی ہر تھان تے جفا مولا آن سن لے تیری دھرتی تے ہے ن ظالم تیری دھرتی تے ہے ن ظالم تیری دھرتی اتے ہے ن ظالم اساں بہت ظلم کمایا ہے اور تینوں کرنا راضی اے ربا اساں اپنا آپ گوایا ہے اور سانو اپنی خطاواں دی اے پئی ملدی اے سزا مولا اور سانو اپنی خطاواں دی اے ملدی پئی اے سزا مولا اور کر بیٹھے جھوٹے دھندے نے کر بیٹھے جھوٹے اسی دھندے اور تائیوں جگ وچ ہو گئے اسی گندے اور تائیوں جگ وچ ہو گئے اسی گندے سانو معاف کر دے یا رب جی اسی آخر تیرے ہی بندے اور چاہ ترس ساڈے اجڑے حال تے کر دے چاہ ترس یا مولا ہو کرام دے کر تباہ گئے ہو کرام دے کر تباہ گئے ماواں تو بچے جدا گئے اور کچھ پھول معصوم ماواں دے رول پانی دے وچ گئے گئے انہاں روندیاں ماواں نو تو آپ ہی صبر عطا مولا اور نہیں سمجھ آئی گناہگار اسی بدکار اسی گناہگار اسی بدکار اسی سزاواں دے حق یا حقدار اسی گناہگار اسی بدکار اسی سزاواں دے حقدار اسی اے رحیم تیری رحمت دے اسی بیٹھے امیدوار اسی او ساڈے اتے کرم دے پا دے ہوں تو رحمت دی نگاہ مولا نہیں سمجھ آئی ہے وقت اوکھا سر اتے ہے وقت اوکھا سر اتے کڑیال والے گل سن لے ہے وقت اوکھا سر اتے ہر کوئی پریشان نظر آوے بنیر تو لگ کے کراچی تک ہر شہر ویران نظر آئے اسی ویکھ کے عاصم اے منظر
اسی ویکھ کے آسم اے منظر گے بہت ہاں کبرا مولا اللہ ذوالجلال دی قسم قرآن اعلان کرتا ہے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر دعا کرو اللہ سانو انہا غیر محسوس طریقے نہ جڑے عذاب آ رہے ہیں اللہ سانو سارے انو بچائے سانو محفوظ فرمائے اللہ ساڑے گناہ مانو معاف فرمائے آخر دعوانا الحمدللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں